الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ سبحان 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 جملے نہیں ملے دعا کرو اللہ کامیاب کرے سارے مل کے پیش کرو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ محبوب جو ہوئے محبوب جو ہوئے رب کو جیڑی گل منوائے منوا تیری عرش فرش پہ ہو گنہگار چھڑائے چھڑوا سکتا ساری زندگی کیتے اسائے مل ویسے مان تسی بڑے کر رہے ہیں لیکن اتنی جو کہ ہاں ساڑھے نیک لکھائیں لکھوا سکتا ہے تے خلیل جائے پروانے نو او جدو چاہے کول بلا سکتا ہے مٹھا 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 پانی چندلا مدنی دینا لتا جانی کوئی زلفان چلے وہ چلے تے سارا جگ بہو سونا او میرے مدنی تو تھلے وہ تھلے زلفاں مدنی دیا اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن زلفاں مدنی دیا اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن اینا زلفاں دے وچ جیڑا چیرے حضور میں بھی اولاد بندہ
جنہاں دا ذکر تشریح چھوٹا جی نوکرم بڑا کیرا جی بڑا ماڑا جی جیڑا زلفاں دے وچ جیڑا چیرے میرا کامل پیر نصیرے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن اینا زلفاں دے وچ جیڑا چیرے میرا کامل پیر نصیرے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن اینا زلفاں دے وچ جیڑا پیچھے اینا زلفاں دے وچ جیڑا پیچھے جینو رب بھی ول ول ویکھے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ میری صاحب جدوں اندر دا موسم ٹھیک ہوئے نا اندر دا موسم جتھو تسی ہو آئے ہو نا تو زیارت نصیب ہوئی نا میں ماڑے جے کیلے جائے لیکن آمدن نہیں ہوئی ذہن بڑا باندھا ہے پتہ نہیں کوئی پریشانی تے بس اندر دے موسم دے حساب لگا شیر صاحب جیڑا زلفاں دے اینا زلفاں دے وچ جیڑا پیچھے جنو رب بھی ول ول ویکھے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن اینا زلفاں دے اتے جیڑی پاکے اینا زلفاں دے اتے جیڑی پاکے سوا لکھ نبیان دی لاجے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن اینا زلفاں دے کنڈل سونے اینا زلفاں دے کنڈل سونے کیٹے سونے تے من مونے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن اینا زلفاں تو صدقے جاواں اینا زلفاں تو صدقے جاواں سونا سدے تا میں سجدایا کائی نہیں لوڑ فلیٹا نے جے تو سدے تا میں بجدایا زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تا نازل ہوئے قرآن زلفاں مدنی دیاں شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان
ان کی امتی وہ ہمارے نبی ہم ان کی امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یا الہی صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان یا اللہ قرآن پاک پڑھا گیا، نعت خوانی و ذکر و اذکار ہوا، احباب نے بڑے ذوق بڑے شوق دینا سبحان اللہ کا ذکر کیا اور تمام کلام دسوا حضور دی بارکت اندر پیش کرنی اللہ قبول فرما اور تمام کلام دسوا حضور دے وسیلے دلیلے دے نال کر کے آپ دے والدین کریمین ازواج مطہرات آپ دے صاحبزادے آپ دے صاحبزادیاں شہید کربلا صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء کرام دی ارواح مقدسہ پیش کرنی اللہ قبول فرما اور تمام کلام دسوا حضور دے وسیلے دلیلے دے نال کر کے اتھے جو احباب موجود ہیں انہاں دے گھر دے وچوں رشتہ داراں وچوں دوست احباب وچوں جڑی بھی ستارے فن رخصت ہو چکے انہاں دی ارواح مقدسہ پیش کرنی اللہ قبول فرما یا اللہ مردن جنت دے اندر حضور دی سنگت صحبت اور نوکری نصیب فرما یا اللہ عورتن جنت دے اندر سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی سنگت صحبت اور نوکری نصیب فرما کریم اللہ اپنے محبوب صدقے اس عظیم و شان محفل اپنی بارگاہ اندر قبول فرما کریم اللہ اپنے محبوب صدقے اپنے محبوب دی پیاری آل صدقے جو احباب اس محفل اندر چل کے آئے مولا انہاں دی دل دی نیک تمنا نیک آرزو کملی والے دی صدقے پوری عطا فرما یا اللہ اپنے محبوب صدقے جو بے اولاد انہوں نے نیک نرینہ صالح اولاد عطا فرما مولا جنہوں نے اولادہ بخشنی ان اولادہ نو حضور دا غلام بڑا مولا ساریہ نو نوکر مصطفیٰ بڑا یا اللہ اپنے محبوب صدقے جناب محمد اشرف صاحب دی والدہ نو سونے مصطفیٰ دا روزہ بھی کھا حج بیت اللہ دی زیارت نصیب فرما اس دن در غیبی مدد عطا فرما آسانی عطا فرما یا اللہ اپنے محبوب صدقے سے سارے احباب آمین آکھرے ہیں اپنے محبوب صدقے سے سارے دے صغیرہ کبیرہ گناہوں معاف فرما کریم اللہ سے سارے نو مرن تو پہلے کملی والے دی زیارت نصیب فرما قبر دے اندر کملی والے دی شفاعت نصیب فرما کریم اللہ اپنے محبوب دے صدقے اسا سارے نو 5 وقت نمازی بنا سچا پکا عاشق رسول بنا حضور دے فرمین دے مطابق زندگی نو بسر کرنے والا بنا کریم اللہ منگڑا نہیں امدہ بن مانگے عطا فرما مولا ساڑے ہاتھ اٹھائے اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما لی خمسۃ اطفی بحا حر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وبناهما والفاطمہ ما بعدهم من نسلهم قد جاءني من قبلهم العابد والباکر والصادق والکاظمہ ثم الردی ثم التکی ثم النکی ثم عسکری ثم مہدی ہادیا حضرت امام الخاتمہ جناب محمد اشرف صاحب نے سالِ ثواب نے قرآن مجید دا پیش کیتا یا اللہ اپنے محبوب صدقے اس نبی کریم محبوب دی بارکت اندر پیش کرنے قبول تندور فرما حضور دے توفیل اپنے محبوب دی پیاری یاد دے توفیل فلسطین دی غیبی مدد عطا فرما اسرائیل نستو نابود فرما پاکستان دی خیر فرما پاکستان دشمن نستو نابود فرما مولا ساڑھے ہاتھ اٹھائے اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما لنگر دا اہتمام کیتا جا رہے ہیں اس لنگر دے اندر شفا عطا فرما رحمت عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد مبارک وسلم وسلم علیہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ